بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹو گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ اج ماشاءاللہ جمعرات دا دن ہے، بڑا ہی بابرکت دن ہے۔ کہندے نیں جمعرات دا دن وی بہت افضل اور بابرکت ہوندا ہے۔ ایہدے وچ خوب عبادتاں کرو، ذکر کرو۔ تے اج دی جیہڑی رات ہے، شب جمعہ جیہنوں کہیا جاندا، اوہ تے بہت ہی افضل والی رات ہے۔ تے سنگیو، اج سویرے ناشتے توں روٹین ہو گیا۔ میں کہیا اس صبح بندے بڑے کہندے نیں کہ بھئی روٹین، اج میں تہانوں صبح ناشتے توں لے کے تے دکان تے جان تک the routine دیہاڑ تک دی دساں گا۔ اس توں زیادہ فیر بہت لمبا ہو جاندا کم، بھئی کیہڑے کیہڑے مصروفیات رہندے نیں۔ صبح اٹھ کے، اجے تے دیکھ لو کہ ادھا کم میں کر چکا۔ صبح اٹھ کے میں اپنے پرندیاں نوں دانا پانی پا کے تے اس توں بعد کے کہندے نیں، نہا دھو کے فریش ہو کے تہاڈے سامنے آ گیا، نہیں تے ایہہ وی 5 منٹ، ادھر آ جانا، نہیں تے ایہہ وی 5 منٹ دی سمجھو ویڈیو بن جانی سی۔ تے اج ناشتے وی دیکھو تسی، پہلاں سویرے the routine دیکھ لو، انڈے ابلے ہوئے، نال ددھ پتی تے چاول اوہ جیہڑے میں کھا بیٹھا واں، تے نال آلو والا نان۔ ایہو ہے ناشتہ، کوئی کردا تے دسو مینوں۔ سمجھ لگی جے؟ ماموں پاکستان دے جیہڑے ناشتے نیں وی آئی پی ہوندے نیں، کدی کجھ، کدی کجھ، ایہہ نہیں کہ سیم ہی تھنک اکو واری ہوندی ہے۔ اسی ڈفرنٹ کھانے آں تے میرا روحان وی دیکھو کھائے گا۔ تے جیہڑا جے نا سنگیو بیلیو کہ بھئی جیہڑا ہے، ہن اسی ناشتہ کر رہے آں، دیکھ لو آلو والا نان ہے نا، آخیو ماموں پاکستانی جھوٹ مار رہیا۔ آلو والا نان جے بڑا ہی بہترین، بسم اللہ۔ اسی جو دل لاوے ناشتہ کرنے آں، وی آئی پی کر کے۔ تے ادھر روحان صاحب ساڈے ریڈی ہو چکے نیں، ایہہ تیار بیٹھے نیں۔ ناشتے توں بعد فوراً اسی ایہنوں لے کے جانا سپیچ سینٹر۔ تہانوں پتہ آلریڈی 10 توں 11 دیاں دو کلاساں ہوندیاں نیں، دو سیشن ہوندے نیں، اک سپیچ دا، اک تھراپی دا۔ رکھ دو، نہیں۔ تے انشاءاللہ تعالیٰ اسی تہانوں سارا سویرے ناشتے توں شروع ہو گیا روٹین ساڈی، فیر ایہنوں لے کے جاواں گے، اس توں بعد واپس لے کے آواں گے، فیر بچیاں نوں لے کے جاواں گے کوئی چیز شیز لین دین واسطے، اس توں بعد فیر دکان تے جاواں گے۔ تے انشاءاللہ تعالیٰ باقی فیر اوتھے اینڈ ہوئے گا۔ ایہہ ساڈی داستان ہے، چھوٹی جیہی روٹین ہے، ایسا کوئی وچ گدڑ سنگھی نہیں ہے، کوئی کہندے نیں کہ بھئی ایہہ اوہ نہیں ہے، بس تھوڑے جیہے معاملات نیں۔ تے سرکار عالی، ایہہ تک لو نال بریڈ وی آ گئی جے، وچ کے لگے آ، ہائے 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 ہائے۔ ایہہ چکن سپریڈ جیہڑی مایونیز ہے نا، ایہہ اوہ لگی جے۔ تے ایہہ بہت اچھی ہے، تہانوں اگے آلریڈی میں اک واری ایہدے تے ویڈیو بنا کے دے چکیا ہاں۔ تے بڑا مزہ ہے۔ ایہہ ناشتہ ساڈا ہلکا پھلکا جیہا، ساڈی روٹین ہے۔ ایہہ دکھاؤ بچے ادھر سویرے سویرے دیکھ لو اٹھ کے تے سائیکلاں تے پھر ٹر رہے نیں، انجوائمنٹ کر رہے نیں۔ تے روحان نوں دکھاؤ جی۔ تے جیہڑا جے ایہہ دیکھو روحان صاحب کے کر رہے نیں۔ تے اس توں بعد جیہڑا جے بابا جی کہ جیہڑا ہے ٹھیک ہو گیا سنگیو، ہن میں کر لاں ناشتہ تے باقی انشاءاللہ تعالیٰ اللہ خیر کیتی تے فیر تہانوں نال نال ساری معلومات دینے آں دیہاڑ دی۔ لو you ہو گیا، ویڈیو دے نال جڑے رہو۔ 2 hours later. لو جی، روحان صاحب نے چک لیا۔ لے دو ڈبہ ہی۔ دس دیو مولویاں نوں، جیہڑا مڑا لے کے۔ بھائی جی۔ ہاں۔ لو جی، روحان نے چک لیا ڈبہ دعوت اسلامی دا۔ ہن دسو اسی کے کریے؟ چلو آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آؤ چلیے۔ لے آؤ روحان، آ جاؤ چلیں، آ جاؤ چلیں، آ جاؤ، آؤ چلیں، آ جاؤ۔ لو جی، اسی ڈبہ لے کے چلے آں، آ تک لو۔ آدھا ڈبہ نہیں دینا۔ چلو بیٹھو، روحان بیٹھ جاؤ۔ روحان، آہو۔ ہاں نہیں۔ روحان، اوہ چیک کر رہے آ جی کہ بھئی جیہڑا نا اس ڈبے دا میں کے کراں، کیہڑا رزلٹ کڈھاں ایہدا۔ روحان بیٹھو، اوپر چلیں۔ چلو بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ لو جی، اسی ڈبہ مولویاں دا لے کے چلے آں گھر۔ تے ہن پر کی ہو سکدا، بچے دا دل وی نہیں تروڑیا جا سکدا۔ اوہ نہیں دیندا ہن، اوہ نہیں دیندا ہن۔ چل آ چلیے، روحان آ جاؤ۔ لو جی، خان صاحب جو ہے نا ڈبے دے مگر پے گئے نیں تے کوئی سمجھ نہیں سانوں لگ رہی۔ اوہ تکو دوآ ڈبہ وی چکن لگا جے۔ آہدا وی سارے مولویاں دے ڈبے جیہڑے نا دے دے۔ اوہ تکو، ایہہ تکو، اک ہور ڈبہ چک لیا جی۔ اوہ وی دینا، اوہ وی دینا سانوں، دوئے دے دے ڈبے۔ دے دے، دے دے سانوں ڈبے۔ ایہہ چلو جی، اسی بابا جی ڈبے دوئے چک لئے نیں تے ایہہ تکو، ایہہ تکو، ایہہ تک دوآ وی چک لیاندی سی۔ ایہنوں اپر بہا لو۔ لو جی، آہ تاں مولویاں دے سارے ڈبے چک لئے توں۔ ایہہ تے ڈبے بابا جی دوئے چک لئے اوہناں نے، کہندا ایتھے نہیں رکھنے۔ لو جی، دسو اس مڑ اوہ کدھر جا رہا ہے؟ لو جی، دسو کمنٹس وچ کہ ایہدا، اس بچے دا کی کریے اسی۔ آ جا، آ جا، چلیے۔ آؤ، میں جا رہا ہوں، آ جاؤ۔ لو جی، بچہ نہیں چھڈ رہیا، ہن میں کیہڑے پاسے جاواں؟ کہندا ایہہ ڈبے دوئے نال ہی کھڑے، آ جا چلیے۔ تے لو جی، میں ایہنوں لے کے چلنا، نہیں تے مولویاں دے ڈبے جاندے۔ A few moments later. لو ہاں جی، اسی پہنچ آئے ہاں حاجی صاحب کول۔ روحان صاحب نوں اوتھے چھوڑیا مامے دی دکان تے، تے اوہ جیہڑا جے نا مامے نوں تنگ کرن لگے آ۔ تے اسی پہنچ آئے ہاں حاجی صاحب کول لین واسطے آلو ودھیا جیہے VIP۔ کے کریے، نال نال سارے کم کرنے نا، گھر رہنے واسطے کم کرنے ضروری نیں۔ کیوں حاجی صاحب، کے کہندے او ایہدے متعلق؟ جے گھر رہنا تے کم تے کرنے نا۔ کم کرنے نیں، نہیں تے فارغ۔ کم تساں ہی کرنے نیں، کنے کرنے؟ ہاں۔ تے حاجی صاحب کول اسی آ گئے آں آلو لین واسطے۔ تے باقی جیہڑا جے سبزیاں فریش جے بہترین اج VIP، میں نا چسکے والیاں سبزیاں۔ حاجی صاحب نے اج لگدا امرود شرود کونی لیاندے۔ ہن اج کونی چا لیاندے۔ حاجی صاحب، کھیرے کس طرح جے؟ کلو دے دیو، کلو کھیرے ہی اج ودھیا جیہے دیو۔ حاجی صاحب، ودھیا جیہے دیو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے ایہہ لو جی، کھیرے لین لگے اسی VIP جیہے ذرا۔ ایہہ چیک کرو ہاں، میں کہاں اج جیہڑا نا طوطیاں نوں کھیرے ہی سٹیے بابا جی۔ تک لو اسی کتنی خدمت کر رہے ہاں اوہناں دی۔ تے باقی اللہ پاک خیر کرے، کوئی سانوں وی چنگا جیہا رزلٹ دیون۔ موسم تے بڑا ودھیا ہو گیا، سمجھو ٹھنڈ آونے والی ہے بس ہن۔ حاجی صاحب، کے کہندے ایہدے متعلق؟ کافی بدل گیا۔ کافی بدل گیا موسم ہن۔ ایہہ جے جی بارشاں ایہہ دسیاں نا، کل توں فیر سٹارٹ نیں۔ تے جے بارشاں بارشاں دی، پر مرضی اللہ دی ہے۔ ہاں، حاجی صاحب، کنے ہو گئے جے؟ اس دے ہو گئے نا 600 روپے۔ اوہدے چ کر دیاں؟ کر دیو۔ میسج کر دیو۔ کوئی بات، میں کر دینا۔ تے مہربانی ہے حاجی صاحب۔ کوئی گل نہیں، اللہ دے تے لو جی، اسی سبزی شبزی وی، مہربانی ہے حاجی صاحب بہت۔ تے سبزی شبزی لے لئی ہے، باقی انشاءاللہ چلنے آں، دیکھنے آں روحان صاحب کے کر رہے نیں۔ ببلی تے نہیں نے پائی۔ اوہ کدھر گیا ہے؟ کتھے؟ چل آ جا روحان، آ جاؤ، آؤ چل۔ تکو جی اندر اوہنے ببلی پائی ہے بابا جی۔ آ جا چلیے، آ جا چلیے۔ لو جی، ایہنوں میں لے کے چلنا، نہیں تے ایہنے بہت تنگ کرنا ہن۔ A few moments later. لو جی، اتھوں تے آ گیا دکان توں تے ہن رپھڑ پایا سردار ہوراں نوں، تکو بچ گیا۔ آ جاؤ، آ جاؤ جی، آ جاؤ جی۔ ایہہ لو سردار جی۔ جتھے جاندا ببلی پاندا بابا جی، جتھے جاندا ببلی پاندا ہے۔ ایہہ لو ہاں، ایہنوں اتھے بہالو ذرا، تکاں ہاں، کے کردے تسی اتھے موٹر سائیکل تے؟ چلو جی، واؤ، واؤ۔ بہہ گیا جی، بہہ گیا جی، بہہ گیا۔ مہربانی سردار جی۔ سردار ہونی اج فریش فریش لگ رہے نیں بابا جی۔ تے جیہڑا نا تک لو ہن ایہنوں چیز شیز لے کے دتی ہے، لالی پاپ لے کے دتا، تاں ہی گھر جاسی۔ ویسے جے تسی آکھو نا کہ وی ایہہ سدھے طریقے نال گھر ٹر جائے، بڑا اوکھا کم ہے، بڑا اوکھا کم ہے۔ تے نظارہ تسی تک لیا، مولویاں دے ڈبیاں تے حملہ کر چھوڑیا سی۔ کہندا میں لے کے جانے گھر۔ اوہ گلے والے نہیں ہوندے ڈبے، کہندا چک لے، کہندا میں لے کے جانے نال، بڑے اوکھے لین۔ 1 hour later. لو جی، ہن ایہناں دی واری سٹارٹ جے، روحان نوں چھوڑ آئے آں۔ تے ہن تساں کتھے جانا ہے؟ ہیں؟ نوری، تم نے کدھر جانا ہے؟ اے لو جی، ایہناں نے جانا ہے پارک۔ تے دھپ اج بڑی تیز چڑھی جے، چیک کرو، بہت تیز دھپ ہے بابا جی اج، کڑک۔ اج کڑک مزاج دھپ جے بڑی۔ تے تک لو پسینے۔ ہن میں ایہناں نوں لے کے چلاں واں، جھوٹا شوٹا دے کے، چیز لے کے، تے فیر ایہناں نوں چھوڑ کے جانے آں۔ ہیں؟ اچھا، اچھا، چلو چلیے۔ 5 minutes later. ہاں جی، ایہہ بٹ صاحب تک، اوہ تک شاپر ای پھاڑ چھڑی سی۔ شاپر ڈبل گنڈ ماری، ہیں؟ کھولنا شاپر۔ بٹ جی، تہاڈے کول شاپر ای نہیں کھلدا پیا تے فیر ہن میں کی کر سکنا؟ ٹھنڈا ٹھنڈا پانی، واؤ۔ اوہ پراں، ایہہ تکو جی دے کم پھٹے آ، شاپر ساڈے موٹر سائیکل نال ٹنگ چھڑیا سی۔ ایہہ کم تے نہیں بٹ صاحب اچھے تہاڈے۔ بٹ صاحب، تہاڈے کم ایہہ نہیں اچھے۔ لو جی، برف شرف پے گئی اے پانی وچ، تے اسی جیہڑا جے ایہناں نوں ہن جھوٹا شوٹا دے کے چیز لے کے چھوڑ آویے، فیر آونے آں دکان تے، تے فیر ولاگ دا اینڈ کرنے آں تے اپلوڈ کرنے آں۔ ٹھیک اے مترو سنگیو، ایہہ جے ساریاں روٹیناں جیہڑیاں تہانوں دسیاں، دکان ساڈی اوپن ہوئی اے، فیضان جیولرز، فیضان جیولرز۔ 2 hours later. لو ہاں جی، بچے ٹہل آئے جے تے میں اٹھا توں۔ چلو، ہن لین آ گئے جی بچے چیز۔ بچے ایتھوں لین گے چیز، ودھیا جیہی وی اے۔ ایہہ سامنے استاد ہونی ساڈے بیٹھے نیں، مشہور ہستی۔ بچہ میرا جا رہیا ہن کویت، ٹینشن نہ لو۔ واہ، تاں ای اوہ نظر نہ آؤندے ہونے۔ ایہہ گل ہے یا نہیں ہے؟ بچہ میرا ہن جا رہیا کویت۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ کدھر چلے؟ اوئے ادھر آؤ نا، ادھر سے چیز لو نا۔ گل تے سنو نا۔ او ادھر آؤ نا۔ ادھر آؤ۔ ادھر آؤ۔ ادھر آؤ۔ ادھر آؤ میرے بیٹو، ادھر سے چیز لو۔ ہاں، ادھر سے لو چیز۔ اج فیر ویڈیو بنانے دے دل اے۔ میں کہیا اج تہانوں ذرا ویڈیو چ لیائیے، سارے شہر نوں اساں لے آندا، تہانوں وچ کیوں نہ لیائیے۔ ایہہ تک لو جی، اندر ایئر کولر لا کے سکون نال بیٹھے نیں، چل کر رہے نیں، انجوائمنٹ کر رہے نیں۔ جی، اللہ دا شکر اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رب سوہنے دا۔ رونقاں لائیاں نیں تے بچیاں نے رپڑ پایا بابا جی۔ اک اوپر، او یار ادھر آؤ، چیز ادھر اے، ادھر آؤ۔ فیضان، ادھر آؤ، ادھر سے چیز لو۔ یہ چیز ساری ادھر پڑی ہوئی ہے، تم کدھر جا رہے ہو؟ ادھر سے چیز لو۔ ہیں؟ نہیں، نہیں، یہ نہیں صحیح ہے، کوڑی ہے۔ ایہہ جنرل سٹور اے ساڈا۔ ہاں۔ لو جی، جوس لے لین دوواں نے۔ انڈا وی لے لیا۔ لو جی، نوری نے کیا لیا، دکھاؤ۔ ایک ایگ لیا نوری نے جی، تے نا۔ خیر، کوئی بات۔ یہ صحیح نہیں اب ہوگا، یہ ایسے ہی رہے گا نا اب۔ تو ایک ایگ لیا جی، تے ریحان صاحب، ریحان تم نے کیا لیا ہے؟ فیضان جوس۔ ابھی کھولنا نہیں ہے، ٹھیک ہے، گھر جا کے کھولیں گے، ٹھیک۔ بچیاں نوں تے جیہڑا نا اسی کر دتا اے، دھپ لگدی پئی اے ہن مٹھی مٹھی کر کے۔ تے ادھر اسی استاد ہوراں کول لے رہے آں ویوی۔ تن، چھ، ست، اٹھ ہو گئے۔ اٹھ ہو گئے جے۔ تے لو جی، اسی پاپڑ شاپڑ لے لئے جے، چیزاں لے لئیاں جے استاد ہوراں کولوں۔ تے گرمی بہت زیادہ، تے امید کرنا کہ تہانوں میری اج the routine, اجے تے صرف ٹائم کی ہویا ہونا اے؟ اجے 11 وجے، حساب لاؤ صبح توں ناشتے توں سٹارٹ کیتا اے، 11 وجے، تے دیکھ لو کتنے میں کم کر چکیا واں۔ تے باقی اجے دیہاڑ ساری اگے پئی اے۔ تے امید کرنا کہ ویڈیو فیر بڑی لمبی ہو جائے گی، تے اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے چلیے جی۔ بسم اللہ۔ ایہہ تکو ہاں جی، شاپر ساڈا تیار ہو گیا جی۔ اچھا۔ انڈا رکھ چھوڑیا جی وچ، بس ٹھیک ہو۔ 25، 26 تے